نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا نعوذ بالله من شرور أنفسنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا. تمام تعریفاں دے لائق صرف اللہ پاک دی ذات ہے. ہما صفت موصوف صرف اللہ پاک دی ذات ہے. بے عیب منزات مقدس اللہ پاک دی ذات ہے. اسی حسب توفیق اس دی حمد بیان کرنے ہاں اتے اسی اس پاسوں مدد منگنے ہاں اتے اپنیاں کوتاہیاں دی اسی بخشش منگنے ہاں اتے اسی سارے مسلمان اللہ پاک دی پناہ پکڑنے ہاں اپنے نفساں دیاں شرارتاں تو تے اعمال دیاں شامتاں تو. نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. اسی سب مسلمان اللہ پاک دی پناہ پکڑنے ہاں اپنے نفساں دیاں شرارتاں تو تے اعمال دیاں شامتاں تو. جس نو اللہ پاک ہدایت فرما دیں اس نو پھر کوئی گمراہ کرنے والا نہیں تے جس نو اللہ پاک گمراہ کر دے اس نو پھر کوئی ہدایت دینے والا نہیں. وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ. اتے اسی سب مسلمان گواہی دینے ہاں کہ اللہ پاک دے سوا کوئی بندگی دے لائق نہیں.
اللہ پاک دے سوا کوئی ایسی ذات نہیں جس دے نام دا ورد وظیفہ کیتا جائے۔ اللہ پاک دے سوا کوئی ایسی ہستی نہیں جس دے سامنے رکوع کیتا جائے، سجدہ کیتا جائے، سر چکایا جائے۔ اللہ پاک دے سوا کوئی ایسی شخصیت نہیں جس دے نام دی نظر نیاز منی جائے، جن دے نام اتے صدقہ خیرات کیتا جائے۔ نشہد اللہ الہ الا اللہ، اسی اعلان کرنے ہاں تے گواہی دینے ہاں کہ بندگی دیاں تمام قسماں دا مالک صرف اللہ پاک ہے، اتے اسی سب مسلمان گواہی دینے ہاں کہ اے توحید سکھاون والے حضرت محمد نے صلی اللہ علیہ وسلم، وہ اللہ دے بندے تے اللہ دے بھیجے ہوئے نے، صلی اللہ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا کثیرا، ارسلہ بالحق بشیرا ونذیرا بین یدی الساعہ۔ اللہ پاک نے آپ نو حق دے کے بھیجیا، قیامت دے نیڑے نیڑے، قیامت دے پیش پیش اللہ پاک نے آپ نو حق دے کے بھیجیا تے نبوت ختم کر دیتی۔ اللہ اکبر۔ بشیرا و نذیرا، بشیر تے نذیر بنا کے بھیجیا فرمانبرداراں نو اللہ دیاں انڈٹھیاں نعمتاں دی خوشخبری دینے والے تے نافرماناں نو اللہ ورسولہ فقد رشد واہتدی۔ جس نے تابع داری کر لئی، مرد ہوئے یا عورت، غریب ہوئے یا امیر، کالا ہوئے یا گورا، جس نے بھی تابع داری کر لئی اللہ پاک دی تے اس دے بھیجے ہوئے دی، فقد رشد واہتدی، انہیں بھلائی حاصل کر لئی تے انہیں ہدایت پا لئی، او جنت دے راہ پہ گیا۔ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ وَغَوَى، جنہیں نافرمانی کیتی اللہ پاک دی تے اس دے بھیجے ہوئے حضرت محمد دی صلی اللہ علیہ وسلم، جنہیں بھی نافرمانی کیتی بیدار ہوئے اللہ، پاویں نبی دا باپ، پاویں نبی دی بیوی تے پاویں نبی دا بیٹا یا بیٹی، کسے باشد جن نے بھی نافرمانی کیتی اللہ پاک دی تے اس دے بھیجے ہوئے دی، فقد ضل وغوا، او راہ بھول گیا،
سدھے راہوں بھول گیا تے دوزخ والے راہ پہ گیا، نعوذ باللہ من حالہ فإنہ لا یضر الا نفسہ۔ اللہ پاک تے اس دے رسول دی نافرمانی کرنے والا مرد یا عورت لا یضر کسے دا کچھ نہیں بگاڑدا، کسے دا وہ کوئی نقصان نہیں کردا، الا نفسہ اپنی جان دے سوا، وہ اپنا ہی نقصان کردا ہے، اپنی عاقبت خراب کردا ہے، وہ اپنی قبر نو دوزخ دی جگہ دوزخ دا گڑھا بناندا ہے، نعوذ باللہ من حالہ ولا یضر اللہ شیئا۔ اللہ پاک تے اس دے رسول دی نافرمانی کرنے والا مرد یا عورت او اللہ پاک دا ککھ نہیں بگاڑ سکدا، اللہ دی بادشاہی وچ کوئی فرق نہیں آوے گا، او اپنی عاقبت خراب کردا ہے تے او اپنا اگا ماردا ہے تے اللہ پاک دا کچھ نقصان نہیں کر سکدا۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة فأعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم اے ایماندارو، کیا میں تانوں خبر دیاں ایسی سوداگری دی، ایسے وپار دی جس وپار نال جس سودے نال تسیں تانوں وہ سوداگری اللہ دے عذاب دردناک عذاب تو نجات دے دے گی، تنجیکم من عذاب علیم۔ اللہ دنیا دے وچ بھی آخرت وچ بھی تانوں وہ تجارت اللہ دے دردناک عذاب تو چھڑا دے گی۔ او کیے کہ تسیں جہاد کرو اللہ دے رستے وچ اپنے مالاں نال تے اپنیاں جاناں نال، جان تے مال اللہ دے رستے وچ خرچ کرو۔ اللہ اکبر۔ اے سوداگری تانوں ایسی ہے کہ اللہ دے عذاب تو چھڑا دے گی۔ اللہ دا عذاب بڑا سخت ہے، دنیا وچ بھی اللہ دا عذاب آ سکتا ہے، قبراں وچ بھی آ سکتا ہے، تے
اس دے بعد پھر آخرت دا عذاب جڑا ہے وہ تو بہت ہی وڈا ہے۔ اللہ وَلَعَذَابُ الْآخِرَةِ اکبر، آخرت دا عذاب بہت وڈا ہے۔ دنیا دا عذاب آخرت دے عذاب دے مقابلے وچ کوئی شے نہیں۔ استغفر اللہ۔ اس عذاب تو نجات ملے گی اللہ دے رستے چ جہاد کرو گے تو۔ اللہ ایک حدیث شریف وچ آیا کہ تسی جہاد کرو، کوشش کرو، محنت کرو، مشقت اٹھاؤ اللہ دے کلمے بلند کرن لئی، اپنے مالاں نال، جاناں نال تے زباناں نال، بلکہ اپنی قلم نال بھی، یعنی اللہ دے دین نو وداؤن واسطے تے اللہ دے کلمے نو بلند کرن واسطے تے حق پھیلاؤن واسطے، اسلام نو اچیاں تے مضبوط کرن واسطے جو کوشش کیتی جائے وہ سب جہاد۔ سبحان اللہ۔ لیکن اصل جہاد جڑا ہے نا وہ ہو رہے، مال بے شک خرچ کرنا، جان صرف کرنی، وقت خرچ کرنا، زبان نال اللہ دا پیغام پہنچاونا، نیکی دسنی، برے کام تو ہٹکنا، نیکی دے تے خوش ہونا، نیکی کرن والیاں دی تائید کرنی، انہاں دی حوصلہ افزائی کرنی، تے بریاں لوکاں نو تے برائی دی نفرت رکھنا، اس دا انکار کرنا، انہاں نو روکنا کیویں؟ بہتر تو ہے کہ ہاتھ نال روک دیو، تے جے ہاتھ نال نہیں روک سکدے تے زبان نال روک دیو، تے جے اینی طاقت بھی نہیں، اینا ایمان کمزور ہے کہ نہ تسی ہاتھے لا سکدے ہو نہ زبان نال ڈر دے روک دے ہو، تو پھر ہے کہ صرف دل نال جہاد کرو۔ اللہ اکبر۔ دل نال جہاد کیویں ہوندا ہے؟ فرمایا دل وچ نفرت رکھو، برے کام دی نفرت دل وچ رکھو، تے جے خدا نخواستہ دل وچ نفرت بھی نکل گئی تب بس پھر ایمان بھی نکل گیا۔ اللہ ولیس وراء ذالک من الایمان حبۃ خردل، جس شخص دے سینے وچ برائی دی نفرت بھی نہیں، اللہ اکبر، تو فرمایا ایمان دی رتی بھی کوئی نہیں۔ استغفر اللہ۔ میرے بھائی غور کرو، اللہ دے بندے کرتے پے نے بیچارے کوششاں دین واسطے، پر کوشش بھی وہی قبول ہوے گی جڑی کھری کوشش ہوئے، اندے وچ ریاکاری دا شائبہ تک نہ ہوئے، اللہ دنیا دی کوئی غرض نہ ہوئے بھی مینوں لوکی اچھا سمجھن گے تے میری شہرت ہوئے گی، میرا نام نکلے گا۔ اللہ اے تو شرک ہے، اے خیال کرنا کہ میری شہرت ہو جائے گی، لوگ مینوں اچھا سمجھن گے، اے ریا ہے، تے ریا بھی ایک چھوٹا شرک ہے۔ تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مینوں دجال دا اتنا خطرہ نہیں جنہ مینوں اس گل دا خطرہ ہے کہ میری امت ریاکار ہو جائے گی۔ استغفر اللہ۔ صحیح حدیث،
نبی علیہ الصلوۃ والسلام دی صحیح حدیث اللہ یوقف ابن آدم بین یدی اللہ تعالی کأنہ بزج آدم دا بیٹا اللہ دے سامنے ہی کھڑا کیتا جائے گا جو پیڑ دا لیڑا ہوتا ہے فما لہ من قوت ولا ناصر کوئی مددگار کوئی طاقت نہیں اللہ سبحان اللہ پھر حساب کتاب ہوئے گا اللہ پاک نے پوچھنا ہے 10 اتھوں واسطے کی لیا ہے 10 میرے واسطے کی کیتا صحیح اللہ ایک سخی آئے گا سخی دولت اللہ نے دیتی اللہ پاک فرمایا تن دولت دیتی سی یا اللہ دیتی سی کتنے خرچ کیتی صحیح یا اللہ ہر نیکی دے کام وچ میں پیسہ خرچ کیتا اللہ پاک فرماؤں گے جھوٹ مارنا تو تا اس پاروں خرچ کیتا لے یقال انک سخی لوگ کی آکھن کے بلے بلے بڑا سخی ہے بڑا رب دے راہ چ وکیا سبحان اللہ تے تو انا بھی میں تیرے واسطے دولت خرچ کیتی سی جھوٹ مارنا ہے حکم ہو جائے گا کہ اس نو پکڑ لو تے کسیٹ کے دوزخ وچ سٹ دیو استغفر ترو کے اللہ یعنی یہ ادو وڈی ذلت ایک تو نہیں فرشتے کنوں پھڑ کے لے جان تے دوزخ دے کول جا کے دھکا دے دین وہ بھی ہو گل اللہ پاک فرمایا کسیٹ کے لے جاؤ اللہ ایک غازی مجاہد آوے گا اللہ توبہ اللہ پاک فرماوے گا تینوں عمر دیتی سی طاقت دیتی سی جوانی دیتی سی آکھے گا یا اللہ ٹھیک سب کچھ دیتا ہے میرے واسطے کی کیتا صحیح یا اللہ میں تیرے راہ شہید ہو کے مر گیا جنگ کیتا تیرے راہ اللہ میرے بھائی فی الحقیقت اللہ دے راہ وچ مرنا اللہ دے راہ وچ موت آوے شہادت دی اللہ بڑی خوش نصیبی بڑی سعادت اللہ ہوں تو ایک دوجے نال ود عمل پے نے لیکن شہادت جڑی ہے انوکھی شے اللہ نے بنائی ہے نبی علیہ الصلوۃ والسلام فرما نے واللہ اللہ دی قسم ہے لوددت میرا جی کرتا ہے ان اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل میں اللہ دے راہ شہید ہوواں قتل کیتا جا رب دے راہ وچ پھر مینوں اللہ زندہ کر دے پھر میں شہید ہوواں پھر اللہ زندہ کرے پھر شہید ہوواں اللہ 3 باری فرمایا تے ایک باری فرمایا بھی شہید کنوں سمجھ دے جے بھائی جڑا اللہ دے راہ شہید ہو جائے فرمایا واہ پھر تو میری امت دے لوگ ہی تھوڑے ہون دے فرمایا جڑا دین دی خاطر مرے وہ بھی شہید جڑا آپ دے مال دی حفاظت چ مر جائے وہ بھی شہید جڑا اپنی عزت دی حفاظت واسطے مریا وہ بھی شہید جڑا پیٹ دی بیماری نال مریا وہ بھی شہید جڑا پانی چ ڈب کے مریا وہ بھی شہید جڑا کسی چیز دے ہیٹھ دب کے مر گیا وہ بھی شہید اللہ یہ اللہ پاک دا انعام پر مسلم واسطے جڑا دلوں لا کے اللہ دے دین نو جنے قبول کیتا جڑا اصلی مسلمان تے جڑا نسلی مسلمان نسلی مسلمانوں نال تو سارا پاکستان ہی بھریا پیا میرے بھائی اصلی مسلمان ہور تے نسلی مسلمان ہور اللہ یہ جڑے قرآن پاک تے حدیث شریف وچ اللہ نے فضائل دسے نے تے نعمتاں دسیاں نے نا یہ اصلی مسلمانوں واسطے نسلی مسلمانوں واسطے نہیں
اللہ پاک سانو اصلی تے حقیقی مسلمان بناوے، اللہم آمین۔ اللہ پاک فرماوے گا تین جوانی، طاقت، عقل، ہوش دیتی سی، کی کیتا سی؟ یا اللہ میں شہید ہو کے مریا۔ اللہ پاک فرماون گے کذبتا، جھوٹ مارنا، تو تا اس پروں لڑیا مریا، لیقال انک جری، لوکی آکھن بلے بلے بھی یہ بڑا سورما، بڑے کافرے نے مارے، بڑی نے رب دے راج قربانی دیتی، تو تا اس پروں لڑیا سا، فقط کیلا، تیری بہادری دے چرچے ہو گئے، تینوں لوکاں نے بہادر سدیا، سبحان اللہ، اور تیرے نام دے محلے بن گئے، تیرے نام دے اسٹیشن بن گئے، تے تیرے نام دیا سڑکاں بن گئیاں، تیرے نام دے مدرسے بن گئے، یہ تو جاندا سا، تے میرے واسطے تے تو نہیں لڑیا مریا۔ حکم ہو جائے گا کہ انہوں کسیٹ کے دوزخ میں چھڑ دے۔ ایک اور آ جائے گا، اللہ پاک اپنی نعمتاں یاد کراوے گا تے ساری ہی منے گا۔ اللہ پاک فرماؤں گے پھر کی کیتا سی تو میرے واسطے کی کیتا؟ آکھے گا یا اللہ تیرے دین دا علم پڑھیا، سفر کیتے، اللہ بے وطن ہو کے گھروں باہر جا کے مسافری وچ دین سکھیا، بے ٹکر کھادے تے صفاں دے ستھر توڑے، اللہ تے دین حاصل کر کے پھر ساری زندگی تیرے دین نو دی تبلیغ کی، تیرے دین واسطے مناظرے کیتے، تیرے دین واسطے نشر و اشاعت کیتی، کتاباں چھاپیاں، اخبار چھاپے، رسالے، اشتہار، سبحان اللہ، ساری زندگی دین واسطے وقف کیتی۔ اللہ پاک فرماؤں گے کذبتا، جھوٹ مارنا، اللہ پاک دلاں دے پیت جان، کوئی شے چھپی ہوئی نہیں، اللہ نہ زمین وچ نہ آسمان وچ، اللہ پاک کو کوئی شے چھپی ہوئی نہیں۔ اللہ کیوں جھوٹ مارنا ہے؟ جھوٹ کیوں سی، کیوں ہوئے گا؟ اللہ پاک فرماؤں گے تو تا اس پاروں علم پڑھیا تے پڑھایا تے واضح کیتیاں، لیقال انکا قارئ، لوکی آکھن کے تا جی بڑے حافظ نے، یہ تو بڑے قاری صاحب نے، اللہ یہ تو جی شیخ الاسلام نے، یہ تو جی حضرت العلام نے، تیرا یہ شوق سی؟ فقط قیلا، کسی نے تینوں حضرت العلام سدیا، کسی نے شیخ الاسلام سدیا، تے کسی نے کوئی اور اچھے تو اچھا لقب دیتا، اللہ اکبر، تیرے نام دیا مشہوریاں ہو گئیاں، تے یہ تو چاہتا سا میرے واسطے تو کدو پڑھایا تے واضح کیتیاں۔ استغفر اللہ، حکم ہوئے گا کہ اے محدث صاحب نو تے شیخ اسلام تے علام نو تے حافظ صاحب نو تے قاری صاحب نو انہاں نو کسیٹ کے دوزخ سے سٹ دے۔ استغفر اللہ، میرے بھائی دلاں دے پیت اللہ پاک جان، سانو کی پتا، اللہ اسی نہیں کسی دا سینہ پھروڑ کے دیکھ سکتے، البتہ یہ ہے کہ جنوں اچھی حالت ویکھو تو تسی بھی اچھا آکھ دیو، بس بھی اچھا ہے، نمازی ہے جی، مسلمانوں والا چہرہ ہے جی، روزے دار ہے جی، اللہ حج بھی کریا ہے جی، لیکن پیت اللہ پاک جاندا ہے، تے نہ تسی جنتی بناؤ کسے نو تے نہ ہی تسی دوزخی بناؤ، دوویں گلاں، اللہ کوئی فتویٰ نہ لاؤ کسے اتے، تے نہ آپ دعویٰ کرو کہ میں چنگا، میں نیک ہاں، میں جنتی ہاں، اللہ عمر فاروق فرمانے نے جیڑا آکھے میں جنتی وہ دوزخی، جیڑا آکھے میں مومن ہوں وہ کافر ہے، دعویٰ کیوں کر دے؟
اللہ کی سپرد کرو. ان ربک هو اعلم بمن ضل عن سبیلہ وهو اعلم بالمہتدین. اللہ اکبر سبحان اللہ. یہ تو نبی علیہ الصلوۃ والسلام نے بھی دعویٰ کر دینی. نبی فرمانے نے کہ واللہ ما ادری واللہ ما ادری وانا رسول اللہ ما یفعل بی ولا بکم. اللہ دی قسم ہے میں نے کوئی پتہ نہیں. اللہ دی قسم ہے میں نے کوئی پتہ نہیں. حالانکہ میں اللہ دا رسول ہاں, میں نے اپنی رسالت وچ کوئی شک نہیں, پر اللہ پاک دی قسم ہے میں نے کوئی پتہ نہیں تہاڈا کی حال ہوئے گا تو میرا کی حال ہوئے گا. بخاری شریف کی حدیث. استغفر اللہ. اے ایماندارو, لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منهم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منهن. کوئی قوم کسی قوم نو ٹھٹھا نہ کرے تے آپ چنگا نہ بنے. عورتاں نو ٹھٹھا نہ کرن تے حقیر نہ سمجھن تے آپ چنگیاں نہ بنن. کیوں؟ اس ہو سکتا ہے کہ جنہوں ٹھٹھا پہ کرے تواڈے نال چنگا ہوئے, تے جیڑیاں عورتاں دوجیاں عورتاں نوں ٹھٹھا کردیاں تے مذاق کردیاں نے, ہو سکتا ہے کہ وہ چنگیاں ہون انہاں نال. یہ تے اللہ نوں پتہ ہے, تانوں تے نہیں پتہ اس گل دا. تے کسے شخص نوں بھی نہیں آکھنا چاہیے کہ میں چنگا تے او پیڑا. اللہ کیوں؟ یہ آخیا کنے سی سب تو پہلا؟ یہ سب تو پہلا ابلیس نے آخیا سی. اللہ پاک نے آیا تینوں حکم دیتا سی سجدے دا, تو سجدہ کیوں نہیں کیتا؟ آندا ہے انا خیر منہ, میں دے نالوں چنگا. استغفر اللہ. عمر فاروق فرماندے نے ممبر اتے کھڑو کے, اللہ یا ایھا الناس تواضعوا للہ, لوگو رب تو ڈر کے نیویں بن جاؤ, اچے نہ بنیا جائے. اللہ رب تو ڈر کے تواضع اختیار کرو, انکساری اختیار کرو, نیویں بن جاؤ. کیوں؟ فَإِنَّهُ مَنْ تَوَاضَعَ لِلَّهِ رَفَعَهُ اللَّهُ. جیڑا اللہ تو ڈر کے نیواں بن جائے اللہ انہوں اچیا کر دیندا ہے. فَإِنَّهُ فِي نَفْسِهِ صَغِيرٌ وَفِي أَعْيُنِ النَّاسِ كَبِيرٌ. وہ آپ دے دل وچ عاجز, نمانا, مسکین, غریب, حقیر, سارے نالوں نیواں آپ دے دل چ بندا ہے, تے لوکاں دی نظراں وچ اللہ انہوں بڑا بنا دیندا ہے. لوکاں دے دلاں وچ اللہ پاک ان دی عزت پا دیندا ہے. آپ ناچیز بندا ہے, لوگ ان کو شے سمجھتے. میں حافظ, میں قاری, میں مجاہد, میں صوفی, میں نیک, میں جنتی ہیں, مینوں رب نے جنت نتی اور کنوں دے گا؟ استغفر اللہ. تے جیڑا آکھے میں بھی جنتی تے میرے ساتھی بھی سارے جنتی, اللہ ناجی فرقہ اسی ہاں, دوجے سارے ہی دوزخ نوں جان گے. یہ فخر نہیں؟ قرآن پاک فرماندا ہے کہ یہودیاں نے سن ساتھ سوا کسی جنت نے نہیں جانا. وقالت الیہود, اللہ اکبر. ہاں یہودی تے نصارے دوویں وہ آندے سن کہ لن يدخل الجنت الا من کان ہودا او نصارا. یہودیاں نے سن جنت میں ہو جائے گا جڑا یہودی ہوئے, وہ سوال ہی نہیں پیدا ہوتا. نصاریاں نے منہ مری جاندے ہیں, یہ تو انہیں کھ بھی نہیں. نصاریاں نے آکھیا کہ ساتھوں سوا کسی جنت نوں نہیں جانا. کیوں جی ساڈا کی حال ہے؟ ساڈے تو نہیں خصلت آ گئی کدھر؟
استغفر اللہ. ڈر جاؤ میرے بھائی، اللہ پاک تو ڈرو تے نیویں بن جاؤ، اچے نہ بنو. استغفر اللہ. ایک صحابی آندا ہے یا رسول اللہ، جی کردا بندے دا بھی میرے کپڑے چنگے ہون، میری جتی چنگی ہوئے، میرا لباس اچھا ہوئے، یہ فخر تو نہیں؟ اللہ فرمایا نہیں. ہاں جے کوئی شخص اس نیت نال اچھا لباس پہنے کہ اللہ دی نعمت دا میں اظہار کراں، کہ اللہ دا میں شکر کراں کہ مینوں اللہ نے دتا ہے، تے کوئی غریب ویکھ کے مینوں چٹے کپڑے تے سوال کرے گا، انہوں میں دیاں نعمت دا اظہار واسطے. اے فخر نہیں. فخر کی ہے؟ فرمایا بطر الحق وغمت الناس. حق گل نو ٹھکرا دینا، جو کوئی مسئلہ صحیح دسے تا نہ مننا، ان ٹھکرا دینا، یہ لوگوں نو حقیر سمجھنا، سارے لوگوں نو پیڑا سمجھنا، آپ دے آپ کو چنگا سمجھنا، اے ہے فخر. اللہ استغفر اللہ. میرے بھائی اسلام کس چیز دا نام ہے؟ سارے جہان دیا سونیاں خصلتاں اکٹھیاں کر دیو، وہ اسلام بن جاتا ہے، وہ ایمان بن جاتا ہے. الایمان بضع و سبعون شعبۃ. ایمان دیاں کچھ اتنے 70 شاخاں نے، سب تو وڈی شاخ لا الہ الا اللہ، ایک معمولی شاخ اماطۃ الاذی عن الطریق، راہ وچ کوئی کل کنڈا اٹ وٹا ٹبا ٹوا کوئی پلیتی لد گواب رستے وچ انہوں ہٹا دینا بھی اتوں اللہ دی مخلوق لنਘ دی ہے، کسی نو تکلیف نہ پہنچے، یہ بھی ایمان دی شاخ. رستیاں وچوں نرے مومن نہیں لنگھدے، کوئی پرہیزگار لوگ نہیں لنگھدے، چنگے بندے سارے ہی لنگھدے، کافر بھی رستے چ لنگھدے، منافق بھی لنگھدے، دین دے دشمن بھی لنگھدے، نیک بندے بھی لنگھدے. خدا اللہ دے بندے ہو، اللہ دی مخلوق، اللہ دی مخلوق تے رحم کرنا یہ بھی ایمان دی شاخ. ارحموا من فی الارض یرحمکم من فی السماء. اللہ کیوں جی کتا کی شے، کتے دی آپ قدر کرنے بل پیڑا سمجھ ساری دنیا تو یہ کسی نے گال کرنی انہوں آپ نے فلانا جی معاذ اللہ کتا، غصے وچ اسی بندے نے کتا بنا دینے. مطلب مخلوق تو اللہ دی ہے، ہمیں کتا ہے. تے صحیح حدیث وچ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ سخت گرمی دے وچ دریائے کتے نو ایک فحشہ عورت نے پانی پوایا تے بخشی گئی. بدماش عورت لچی، اللہ پاک نے آخیا انہیں میری مخلوق تے رحم کیتا ہے. اللہ پشواں تے رحم کرو، یہ بھی ایمان دی نشانی. اللہ دی مخلوق تے رحم کرنا ایمان دی نشانی. سبحان اللہ. تے کافر تے رحم کریے چاہتے پھر اللہ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کے متعلق مشہور کہ جنگ سی، کافر نو ٹا لیا، اندر سینے تے چڑھ بیٹھا تے چھرا کڈ لیا یا تلوار سی. کافر نے سمجھا کہ ہن بس مینوں مار دے گا. مایوس ہو کے انہیں ہے بھی ہوں ہاتھ بھی میرے نہیں چلتے پے تے کوئی واہ نہیں چلتی. انہیں حضرت علی دے چہرے اتنے تھک دیتا. اللہ مرتا کیا نہ کرتا، انہیں چہرے سے تھک دیتا. حضرت علی نے اتنے چھڑ دیتا، چھڈ کے تو اٹھ کھڑے. اللہ کافر حیران ہو گیا بھی دشمن نو نالے انہیں چہرے سے تھک دیتا. وہ تو سو بڑی جلدی اس کو قتل کرنا چاہیے بھی ظالمہ تو میرے چہرے تھک دیتا. کافر حیران. وہ آدھے جی یہ کی گل ہے، اسی ساڈے وغیرہ تک ہوئے تو سر لا لینا سی سعود غصے نال.
یہ عجیب گل ہے بھی راہ واسطے دین کا دشمن سمجھ کے میں تینوں قتل کرنے لگا تھا تے اسے پر ساری جنگ دین دی خاطر تے جسلے تو میرے چہرے تے تھکیا تے مینوں غصہ آ گیا، میرے نفس دی خواہش وچ رل گئی تے ہو سکتا سی بھی اللہ پاک مینوں آکھے تو تے اس پاروں ماریا بھی تیرے منہ تے تھکیا، پھر میرا تو عمل سارا خراب ہو جائے۔ اللہ غور کرو میرے بھائی، اسی ایتھے تردے پھردے امن دی حالت وچ اسی کسی بھن بھرا نوں معافی دین واسطے تیار نہیں، تے ایماندار میدان جنگ وچ بھی کافر نوں معاف کر دے۔ اس ایمان دی لوڑ ہے سانوں، اللہ یہ جو ایمان دی لوڑ ہے، سبحان اللہ۔ یہ جا پھر ایمان کیویں لبدا ہے؟ یہ لبدا ہے نفس نال جہاد کیتیاں، میدان جنگ وچ لڑن تو پہلا، کافراں نال لڑن تو پہلو اپنے نفس نال جہاد کر کے تے آپ دے نفس نوں ایسا پاک کرو کہ خواہشاں نکل جان، تکبر نکل جائے، فخر نکل جائے، حسد نکل جائے، حرص نکل جائے، تو دنیا دی خواہشاں ساریاں ہی ختم ہو جان، دل وچ اینا اللہ دا خوف تے قیامت دی یاد تے ایمان قیامت اتے کہ ہر کام ہی اللہ واسطے بن جائے۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ مسلمان نو آکھنا چاہیے کہ یا اللہ میریاں نمازاں، میریاں قربانیاں، میرے صدقے تے خیرات، میرا جیون تے مرنا، میری شادی تے غمی، میرا بہن تے اٹھن، میرا کھان پین، میرا سون تے جاگن، یا اللہ سب تیرے واسطے۔ سبحان اللہ۔ اللہ پاک سانو توفیق دے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ بے شک بڑا درجہ تے افضل کافراں نال جہاد کرنا، پہلو آپ دے نفس نال جہاد کرو، تے اصل مجاہد وہ ہے المجاہد من جاہد نفسہ فی طاعت اللہ۔ حقیقتاً اصل مجاہد وہ شخص ہے جڑا آپ دے نفس نو مار کے زیر کر کے تے اللہ تے اللہ دے رسول دا تابعدار بنا دے، اندہ نفس کسی قسم دی نافرمانی نہ کرے۔ سبحان اللہ۔ تے میرے بھائی جیڑا آکھے بھی میں آپ دی بیوی کو پوچھڑا تے او مینوں آکھے گی تے میں داڑھی رکھاں گا، اللہ کنا کوندا ایمان بھائی۔ اللہ ایماندار نو تا این ہونا چاہیے جی نکیڑیا اٹھ ہوندا ہے، کڈا وڈا جانور 4 سال دے بچے دے ہاتھ وچ اونਦੀ مہار دے دیو، جتھے ہوش ہوش کرے گا اتھے بہ جائے گا، اور 10 من پہاڑ لاد دیو لے کے اٹھ کھلوے گا۔ ایماندار نکیڑے اٹھ وغیرہ ہوندا ہے جس ویلے اللہ دا حکم سن لے تو نہ نہیں کردا۔ ایماندار دی صرف کوئی آواز ہوندی ہے سمعنا و اطعنا، جی سنن دی دیر ہے بس فوراً تابعداری کرنی۔ اللہ تے ساڈا کی حال ہے؟ استغفر اللہ۔ خصلتاں جنہ چر فضول خصلتاں نہ چھٹن، نماز وچ عاجزی نہیں پیدا ہوتی، تے جنہ چر نماز وچ عاجزی پیدا نہیں ہوندی تے خلاصی نہیں ہونی۔ کیوں؟ لڑ کے مر گیا جی، پھر بھی لڑ کے مریا تو ہو سکتا ہے ان کی نیت ہی خراب ہوئے، بھی میں تو لٹ مارنی ہے، میری شہرت ہوے گی، میں مجاہد لکھا جاؤں گا۔ اخلاص تو نماز پیدا کر دی ہے، نماز کنگن کھار کر دی ہے، پر کدوں جدو صحیح ہو جائے۔ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون۔ جڑے فضول چیزاں چھڑ دیں دے، کیوں جی اسی فضول کم چھڑے؟ نمازیاں ساڈے نے حکا چھڑیا، ساڈے نمازیاں نے سگرٹ چھڈی، ساڈے نمازیاں نے جھوٹ مارنا چھڈیا۔ اللہ جھوٹے قرآن چ آ جاؤ، استغفر اللہ، اللہ پناہ دے۔ سب تو پہلا میرے بھائی ضروری ہے کہ اپنے نفس نال جہاد کیتا جائے۔ تے نفس نال جہاد کیڑا ہے؟
اقیموا الصلاۃ وَإِنَّهَا لَكَبِیرَةٌ، یہ بڑی اوکھی ہے، إِلَّا عَلَى الْخَاشِعِينَ، پر عاجزی کرنے والے واسطے اوکھی نہیں۔ سبحان اللہ۔ تے نبی علیہ الصلوۃ والسلام دا طریقہ، اللہ دے نبی دا طرز زندگی، حضور دی سیرت معلوم کرنے واسطے علم چاہیے، نال علم دے سیدھا راہ محمد والا، نال علم دے لبے تے باج علم گمراہی دے وچ ڈبدے جاہل سبے، بلکہ ایسا خبیث لانتی جدوں کوئی دکھ آوے نا تو ابلیس تے لانتا پایا گا، دکھ بھی مٹھا ہو جائے گا تو گناہ بھی نہیں ہونا۔ اسی ایک دوجے نوں معاذ اللہ برا بھلا آکھیے تو بہت بری گل، مسلمان نوں گالی دینا حرام، غصہ آوے تو ابلیس تے لانتا پا لو، لعنت اللہ علی ابلیس و جنودی، وہ ایسا خبیث ہے، اللہ بریاں خصلتاں سکھاندا، تے نماز بھی صحیح نہیں ہون دیندا۔ جس ویلے کوئی نمازی نماز کھڑا ہوئے آ کے تے اون دی نماز نوں خراب کرنا شروع کر دیندا، طرح طرح دے وسوسے خیالات ادھر دے ادھر دے، اللہ تا فرمایا کہ اعوذ پڑھ کے نا کھبے منے 3 واری تھتکار دیا کرو نماز دے وچ ہی، انشاءاللہ اون دا شر دور ہو جائے گا۔ اللہ اکبر۔ اصل مجاہد وہ ہے جڑا اپنے نفس نال جہاد کرے، جویں صحابہ کرام نے جہاد کیتا، اینا جہاد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، اور جنگ پئی ہوندی ہوئے تے کافر منہ تے تھک دے تو انہوں معاف کر دے آدمی، عجیب گل نہیں؟ سبحان اللہ۔ ایڈے مخلص لوگ تے اللہ پاک دا حکم قیامت تک یہ حکم ہے کہ وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ، اللہ حنفاء وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزَّكَاةَ وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ۔ تمام مسلمانوں نے یہ حکم ہے کہ اخلاص کھڑے ہو کے نماز پڑھو، میں اللہ دی رضا واسطے زکوٰۃ عشر ادا کرو، اللہ دی رضا واسطے روزی کماؤ، روزی کماؤنی ہے بال بچے واسطے نہیں، رب دی رضا واسطے۔ اللہ پاک نے آکھیا ہے بھی انہاں دی روزی تیرے ذمے، سبحان اللہ۔ تے جے اس نیت نال روزی کمائی بھی میں دولت مند بن جاؤں، میں سیٹھ بن جاؤں، میں پھر کوٹھی پالاں، پھر میں کار خریداں، اس پاروں اللہ۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ جڑا شخص دنیا کماندا ہے نا، روزی کماندا ہے تے نیت ہوندی ہے کہ مینوں منگنا نہ پئی کرے، سوال تو بچن واسطے۔ منگنا بری گل ہے، شریعت وچ سوال کرنا بہت بری گل۔ استعفاف عن المسألۃ وسعی علی عیالہ وتعطف علی جارہ، 3 نیتاں چاہیے روزی کماؤن والے نوں، ایک تو بھی میں سوال تو بچاں گا، دوسرا ہے کہ بال بچے نوں پالاں گا، تیسرا ہے بھی پھر گوانڈیاں نال بھی نیکی کراں گا۔ گوانڈی میرے کو آٹا ادھارا منگن گے، پیسہ ادھارا منگن گے، انہوں نے بھی دے دیا کراں گا۔ جیڑا اس نیت نال روزی کماوے تو فرمایا لقی اللہ یوم القیامت ووجہہ کالقمر لیلۃ البدر، جیڑا اس خالص نیت نال تے اللہ دی رضا واسطے روزی کماندا ہے، قیامت والے دنوں دے چہرہ ہی روشن ہوئے گا جویں 14ویں رات دا چن ہوتا ہے۔ اللہ ومن طلب الدنیا مکاسرا ومفاخرا ومرائیا، تے جنہیں دنیا کمائی، روزی کمائی، اندیاں بھی 3 نیتاں نے، کیڑیاں کیڑیاں؟ ہوندا مکاسرا بھی گھنی دولت اکٹھی کر لا، مفاخرا
تے پھر میں فخر کراں گا بگیاں تے کار تے چڑھ کے تے آکھاں کراں گا برادری نے ویکھیا ہے کہ نہیں؟ میں ویکھیا میں کنی کڈے درجے تک پہنچ گیا تے کنا میں منزل حاصل کیتی ہے و مرائین تے پھر بہناں بھراواں تے آنڈیاں گوانیاں تے لوکاں وچ اپنی دولت دی نمائش کرا جویں قارون کردا سی اللہ کافر استغفر اللہ مکاسرن مفاخرن مرائین اے تین نیتاں لے کے تے او دنیا کماندا ہے فرمایا لقی اللہ یوم القیامت وہو علیہ غضبان قیامت والے دن اللہ تعالیٰ اس سے غضبناک ہوئے گا استغفر اللہ تے دین دا نقصان کیتا کنے اللہ پاک فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر اور ہرس نے تہاڈا دین دا نقصان کیتا خلاصی اس مومن دی ہوئے گی قرآن پاک نے فرمایا الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون تے حدیث شریف نے دسیا کہ تین خصلتاں جس شخص چ ہون گیاں نا ان دی خلاصی ہوئے گی قد افلح من اسلم ورزق کفافا وقنعه اللہ بما آتاہ جڑا شخص مسلمان ہو گیا اسلام قبول کیتا اللہ دا دین قبول کیتا پہلی شرط اسلم مسلمان ہو گیا دوسری روزے کا کفافن تے اللہ نے انہوں روزی دیتی منویں تولویں اوپر اچھل روزی نہیں دیتی انہوں اللہ نے منویں تولویں بس آپ کا گزارا ہوتا جانا نہ کسی کو دینا نہ کو لینا پورا پورا یہ دوسری شرط تے تیسری وَقَنَّعَهُ اللَّهُ بِمَا آتَاهُ جو کچھ اللہ نے انہوں رزق دیتا ہے نا وہ ان دیتے خوش وانا الحمدللہ اللہ نے بڑا خوش دیتا ہے اللہ کا گلا نہیں کرتا وہ آپ تو اتلے انہوں ویخ کے تے لوگوں کا گلا نہیں کرتا بھی فلانے ویکھو رب نے اینا خوش دیتا فلانا جی حجا بھی کریا فلانا جی انہیں مسجد بنا لی فلانے نے جی کار خرید لی تے میں نے رب نے جی میں میرے تے بچے لسی نو ترسدے رہندے نے نہ گلا نہیں کرتا آپ پوتلے نو نہیں ویندا بلکہ جو کچھ اللہ نے دیتا ہے ان دیتے خوش ہے ناراض نہیں تین خصلتاں مسلمان ہو گیا روزی اللہ نے پوری دیتی تے او اس تے راضی بھی ہے فرمایا قد افلح وہ کامیاب ان کی خلاصی ہو جائے گی میرے بھائی تے ساڈے وچ بھی کوئی خلاصی دی کوئی نشانی ہے کہ نہیں ایک صحابی آندا جی یہ کیویں پتہ لگے بھی میں اے غلطی ہے مینوں چھڈ دینی چاہیے سانوں تو پتہ ہے کہ داڑھی مناونی حرام حکا پلیت بدبودار فضول خرچی حرام کوئی شک نہیں چھڑ دے چٹے نہ کہ نافرمانی کیتی جاندے تے گناہ دی تعریف کیے آپ فرماندے نے کہ ما حاک فی صدرک جیڑی تیرے سینے چ گل کھٹکے نا وہ چھڑ دیا کر ایک حدیث شریف فرمایا کہ استفت نفسا کا ولا افتاک الناس لوکی کچھ پہ آکھن تو آپ دے دل کو پوچھ لیا کر کیوں جی مکا پین والے ساری دنیا دے ہاتھ کھڑا کر کے آکھن کے بڑی اچھی شے بڑی خوشبودار یہ پیاس بجھ جاندی ہے بھوک ہٹ جاندی ہے یہ بدن نو بڑا فائدہ پہنچاندا ہے نہ کوئی نہیں آکھ سکتا سارے آنے جی فضول کر جی ایویں یاد تے پئی ہوئی اللہ لیکن چھڑ دے نہیں تے چٹی ننگی اللہ پاک دی تے اللہ دے رسول دی نافرمانی داڑھی مناونا ڈھول سننا واجے گاجے تماشے اکھاڑے فضول خرچیاں سودی قرضے زمیندار اللہ توبہ تے پھر اللہ دا عذاب کیوں نہ آئے کیوں اللہ دے نافرمان دنیا تے غالب نہ آون جب ساڈا حال ہے استغفر اللہ تو میرے بھائی مختصر عرض ساری گل دا لبے لباب ہے کہ جہاد کرنا چاہیے ہے لیکن جہاد تو پہلے
اپنے نال جہاد کرنا چاہیے. جس ویلے ایمان درست ہو جائے گا، دل جڑا ہے دنیا دی نفسانی خواہشاں تو پاک ہو جائے گا، اللہ پاک یہ جا ایمان دے سکتا ہے تے دیندا ہے. نبوت ختم ہوئی ہے، ایمان ختم نہیں ہویا. یہ نہیں اللہ پاک نے ہمیں ایمان ختم کرتا اور کسی نے ملنا ہی نہیں. نبوت اللہ نے ختم کر دیتی تے ایمان دے رستے ختم نہیں کیتے، پر اے ایمان ایویں نہیں ملنا حلوے تے کھیراں کھایا ہویا تے نماز جی بس پڑھی دی 5 ٹائم جی اسی جی مرکز وچ جانے ہیں جی جمعہ پڑھنے، حافظ صاحب دے پیچھے جمعہ پڑھنے ہیں، اور انہیں نال تو خلاصی نہیں ہو. اللہ یہ تو بڑا جہاد، سب تو بڑا جہاد آپ دے نفس نال جہاد کرنا، تے جیڑی اللہ دی نافرمانی وہ چھڑ دیو. المجاہد من جاہد نفسہ فی طاعت اللہ. اصل مجاہد تے حقیقی مجاہد وہ شخص ہے جڑا آپ دے نفس نو اینا زیر کر لوے کہ اللہ تے اللہ دے رسول دی تابعداری پھر خوشی نال کرے تے کسی گلوں نہ کرے. اللہ پاک سانو ہدایت فرما. فسبحان ربک رب العزت عما یصفون وسلام الحمد لله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم. اللهم انصر الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين. اللهم انصر من نصر دينك واجعلنا منهم واخذل من أعرض عن دينك ولا تجعلنا منهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. اللهم تعادلوا عباد الله رحمكم الله. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون.